پہلے نالوں فرق ہیگا ماشاءاللہ۔ کوئی نہیں، اللہ پاک کرم کرے، دعا بس کردے رہو تسی، انشاءاللہ تعالیٰ۔ چلو ٹھیک ہے، میں ابو جان ہنے ہی آ جانا بس۔ ہے تے 13 نے گے، ایہناں چوں 12 ہی بچے نکل گئے، بڑے نے گے، 12 بچے نکلن گے۔ تے نہ ہی اینا گنجائش ہے ویسے تاں۔ ہاں جی، تے مرغا جیویں ہی لایا، ابو جان نے ذبح کر لیا ہیگا، تے ہن فیر نا ایندا گوشت۔ چاچو جان دے اندر بیٹھے سی، ہن باہر اودھر جاون لگے نے دکان۔ Welcome back جی، السلام علیکم جی، کی حال چال نے ساڈے دیکھن آلے تمام بہن بھائی دا؟ اسی امید کرنے آں کہ ساڈے دیکھن آلے تمام بہن بھائی بالکل ٹھیک ٹھاک ہون گے۔ تے الحمدللہ جی اسی بالکل ٹھیک ٹھاک آں گے۔ تے تقریباً جی 4 وج گئے ہوئے نے گے۔ میں اج دا ولاگ کافی لیٹ شروع کر رہیا ہاں گا، کیونکہ صبح صبح میں چلا گیا سیگا پہلے چاچو اعجاز ہوراں لے، اودھروں ہٹیا ہی آں گیا تے فیر اپنی ڈیوٹی تے، مطلب کہ گھاس وغیرہ لون، اودھروں ہٹ کے آیا آں گیا، ہٹ کے بیٹھا ہی رہیا آں گیا، فون یوز کردا رہیا، پتہ ہی نہیں ٹائم the چلیا کیویں گزر گیا ہیگا۔ باقی ماشاءاللہ صبح صبح گھاس میں اکٹھا ہی لایا سی، فیر نہا نو کے فریش ہو کے بس دکان ہی بیٹھا، دروازہ کھول کے، نہ کوئی سامان سی نہ کچھ ہیگا۔ تے اودھروں امی ابو اج چاچو اعجاز لے نہیں گئے ہوئے نے، امی جان دا نا اوہ جے گوڈے دا پہلے مسئلہ سی، مطلب کہ نا لت درد ہوندی سی، اوہی ایشو فیر آ رہیا۔ اگے سردیاں دے وچ پٹیاں وغیرہ کروائیاں سی، ٹھیک ہو گیا سی، ہن فیر اوویں درد ہو رہی سی تے اوہدی پٹی وغیرہ کرواون گئے ہوئے نے گے، اودھروں آ جاندے نے ہن۔ تے ویسے چاچو اعجاز نوں کی پتہ اوہناں لے کے جانا پوے اج فیر، کی پتہ، کیونکہ صبح فرسٹ ٹائم گیا سی سمندری ایتھے لے کے، اوتھے جا کے دوائی وغیرہ لین گئے، اوہناں دے نہ نا آرام آیا۔ فیر سیکنڈ ٹائم کوئی پتہ نہیں، ساہیوال فیر لے کے اوہناں نوں جانا پوے تے اودھر فیر چلے جاون۔ چلو ٹھیک ہے، میں ابو جان ہنے ہی آ جانا بس۔ ہے ہاں جی، تے ابو جان مینوں کتھے بلا رہے نے گے؟ چاچو اعجاز ہور لے بیٹھے نے، کہہ رہے سی اورے آنا ہیگا تے ایتھے آ جا۔ میں کہیا چلو آ جانا ہیگا، تے میں گھر ویہلا ہی بیٹھا گا۔ ویسے اج دکان دا سامان وغیرہ لون جانا ہیگا، دیکھنے آں گے نا۔ اودھروں اولی اگر چاچو نوں لے کے نہیں نا جاون لگے اودھر ساہیوال، فیر اج سامان لے آنے آں گے، دیکھ لینے آں نا کی روٹین ہیگی۔ گھاس دا اچھا خاصا ایہہ وی ڈھیر لگیا پیا، رج رج کے ایہناں نے کھایا تے ایہناں نوں ہور وی ایتھے کے سٹ دئیے، چلو کھا لون گے، بھاویں سیکنڈ ٹائم ہور لیانا پیا نا۔ ایہہ اگر رج کے کھاندیاں رہیاں کرن، بہرحال اتنا ہی ہیگی مینوں۔ آ جاؤ، آ جاؤ، فیر فریش فریش آ گیا گھاس۔ اوکے ہو گیا، ہن رج کے کھا لون گیاں۔ فیر ایہناں نوں سیکنڈ ٹائم ہی بھکھ لگنی، اودوں ایہہ ایہناں نوں پا دیواں گے۔ فیر صبح فرسٹ ٹائم ہی لیانا پینا، اج مینوں ہور گھاس نہیں لیانا پینا۔ اسے وجہ توں میں اتنا ایکسٹرا لیا سی، تقریباً اینا وڈا ڈھیر سی، سارا ایہناں نے کھایا رج رج کے۔ تے ایدھروں فصلاں والی سائیڈ توں جاون لگیا آں گیا، کیونکہ تھوڑا جیہا نا شارٹ کٹ پے جاندا، کیونکہ ایتھوں اوہ ساڈا گھر ہیگا تے اوہ سامنے چاچو اعجاز دا گھر ہیگا۔ اتنا سفر ہے، سینٹر چ دیکھیا جاوے، اتوں ولا کے جانا پیندا، مطلب کہ ایہناں گھراں دے اگوں ہو کے ایدھروں اتوں ولا کے روڈ والی سائیڈ تے جانا پیندا ہے۔ ایسے تاں میں شارٹ کٹ رستے لو گیا۔ ساڈے پنڈ کچھ ایہو جیہے وچارے غریب بندے نے گے، ایہناں وچاریاں دیکھو بیک سائیڈ والی کندھ ہی نہیں ہیگی تے نہ ہی اینا گنجائش ہے۔ ویسے تاں وپار وغیرہ کردے نے، مطلب کہ جیویں بھینساں وغیرہ سیل کرنیاں یا بکریاں وغیرہ کسے دیاں لے کے اگے ویچ لینیاں، جیہڑی بچت ہونی آپ رکھ لینی، اوہناں دے پیسے اوہناں نوں دے دینے۔ ایویں ہی سیم اوہ جیہڑے انکل ہوراں دا اگلے دن میں کہہ رہیا سی، اوہناں وچاریاں دی گھر دی دیوار کوئی نہیں سی بیک سائیڈ والی، اوہناں دی سیم ایہی کنڈیشن سی۔ مطلب کہ اوہ کسے کول بکری کھڑی نا، اوہناں نے ویچنی ہیگی، اوہناں کول کھول کے اپنے گھر لے آون گے، پیسے اوہناں نوں اودوں دیون گے جدوں اوہ خود سیل کر لون۔ مطلب کہ ایتھوں اپنے گھروں سیل کر کے جدوں ایہناں نوں پیسے کدھروں ملدے نے گے، فیر اوہناں نوں دیندے نے جنہاں کول بکری لے آندے نے، نقداں نال نہیں۔ ویسے کل والے اک سوال دا جواب نہیں سی دتا سی، میں کیہڑی فیملی نوں سرپرائز دینا ہیگا۔ تہانوں کہیا سی نا کہ تسی دسنا ہیگا، اک فیملی نوں عنقریب اک سرپرائز دینا ہے۔ تسی کمنٹ کر کے اج لازمی دسنا۔ ہور چاچو جی، اج فیر رنگاں ہو رہیاں نے۔ تھوڑا جیہا نا رنگ بچ گیا سی ایندا نا پینٹ دا۔ اچھا۔ تے اوہ اک سسٹر نے نا، اللہ اوہدی زندگی کرے، سانوں مشورہ دتا بھئی جیہڑا پینٹ بچ گیا نا، تسی واش روم دے دروازے نے ایویں ضائع ہو جان، اوہنوں پائے۔ اوہناں لا لو، فیر اوہنوں نا پھیر دتا ہیگا۔ ہن اج رنگ دا ساڈا کم سمجھو نا کمپلیٹ ہو گیا۔ ہاں، ایہہ اگلے دن ایہہ کر رہے سی تسی۔ تے اج بس اوسے رنگ تھوڑا جیہا بچیا، میں کہیا چل ضائع کیا کرنا ایویں پیسے بھرے۔ میں کہیا چل ایہناں نوں کوئی تھوڑے منن مار دینے، کوئی ایتھے پھیر۔ ہاں، اوکے ہو گیا ماشاءاللہ۔ باقی چاچو جان دی دکان کھلی، دکان وچ ایدھر بیٹھے ہونے نے سارے۔ ایتھے چاچو جان ہوراں لے آ گیا آں گیا۔ چاچو جان ایہدے اندر بیٹھے سی، ہن باہر اودھر جاون لگے نے۔ دکان جیہڑی نے ایہنوں پہلے بند کر لئیے، فیر اوتھے بہہ گلاں باتاں کرنے آں گے۔ کنڈی پا کے تھلے دی۔ چلو جی۔ تے ایتھے اندر آ کے نا پکھا وغیرہ لا لیا ہیگا تے اودھروں امی جان وی پٹی کرائی۔ اے امی جان، تھلوں پیر نہیں درد سیگی؟ ہاں، کڑکھی وی لاہ گئی، اگے توں سارا جیہڑا نا جوڑ سارا نظام بن گیا، ہور پوڑیاں تے چڑھن لگا۔ ہاں۔ جیہڑا جوڑ اے وی لاہ گیا۔ ہن گوڈے والا ہونا۔ ہاں، اوہ میں مڑ پلستر کیتا۔ ہاں، چلو کوئی نہیں، اللہ پاک کرم کرسی۔ ایہہ ویسے نا پھپھو جان پتہ نہیں کی رولا ہیگا ایہناں نوں نا، تقریباً 6 مہینے چ اک واری ایویں درد ہوندی تے فیر اوہ کہندے لہہ گئی کنگھی وی تے ایویں ہی فیر پٹیاں لوانیاں پیندیاں نے۔ ترکڑے ہو چاچو جی، کچھ وی نہیں ہوندا۔ آہ دکان دی چابیاں وی رکھو۔ درد ہوندی یکدم بڑی یار۔ تے اودھر چاچو جان نوں ایتھے اندر لے کے آ گئے سیگے، باقی خالہ جان ہوری آئے بیٹھے نے، پھپھو ہوری آئے نے، سارے ہی ایتھے بیٹھے آں گے۔ تے خالہ ہوراں نوں نا میں انڈے چک کے دتی آواں۔ خالہ جان، میں لئی جانا بس انڈے، اوہ لئی جائے۔ ہاں، چلو ٹھیک ہے، میں لیا دینا۔ پھپھو ہوراں جیہڑے انڈے لئے سی نا، اوہ ایہناں نوں دینے آں کہ مرغی تھلے رکھ دے، فیر جدوں بچے نکل گئے، اودوں فیر بچے لے آواں گے۔ تے گھر آ کے جی انڈے توں چک لئے نیں گے۔ پہلے میں انڈیاں نوں وچوں چیک کیتا، میں کہ اوہ نہ ہووے ایہدے چ کوئی نا۔ تے ایتھے گھر آ کے انڈے چک لئے نیں۔ انڈیاں نوں پہلے میں چیک کیتا، میں کہ اوہ نہ ہووے کوئی بچہ ہی نہ نکلیا ودا ہووے، کیونکہ پھپھو جان کہہ رہے سی کچھ دناں تک نا ایہناں بچے نکل جانے نیں گے، تے جلدی مرغی دے تھلے رکھ دے، اس وجہ توں۔ چلو لے چلنے، ہالی تک تاں کوئی بچہ نہیں نکلیا ہیگا، مرغی تھلے رکھے ہی نکلنے نیں گے۔ باقی ایہہ چارپائیاں ایہناں نے باہر کڈھ لئیاں، نوری تے کھیلدی بیٹھی، مینوں فیر جلدی ادھر دے آواں، کیونکہ خالہ ہوری گھر نکلن لگے سیگے۔ خالہ ہوری جاون دی فل تیاریاں بیٹھے، باہر ہی نکل کے بہہ گیا، لے جاؤ۔ تے 13 نیں گے، ایہناں چوں 12 ہی بچے نکل گئے، بڑے نیں گے، 12 بچے نکلن گے۔ ایہہ سارے نکل آندے صحیح سلامت۔ ہاں۔ نکل آندے نیں، اوہ تاں نکلدے نیں تے خراب ہو جاندے۔ ہاں، ایہہ سارے نکلن گے جی۔ تے میں واپس گھر کیوں فیر آ گیا گا؟ میں اوتھے پہنچیا ہی آ گیا۔ ابو جان نے مینوں کہیا ہیگا، میں ڈاکٹراں کول نا کال کر کے پچھیا تے اوہناں نے کہیا تیرے چاچو نوں نا یخنی وغیرہ بنا کے، مطلب کہ دے دیون نا۔ ہاں جی، تے جیویں میں چاچو جان ہوراں ول پہنچیا، انڈے وغیرہ دتے نیں خالہ ہوراں نوں، تے ابو جان نے فیر مینوں واپس گھر بھیج تا۔ ایتھوں نا اک مرغا پکڑ کے لے جانا جی اپنے مرغے نوں، اوہناں چوں چاچو جان ہوراں نے اوہدی یخنی بنا کے کھلانی ہیگی۔ چاچو جان کہہ رہے سی منہ دا ذائقہ نہیں ٹھیک ہو رہیا ہیگا۔ فیر ابو جان نے ڈاکٹراں کول پچھیا، اوہناں نے کہیا ہیگا یخنی بنا کے دے سکدے ہو، مطلب کہ زیادہ مرچاں وغیرہ جے نہیں ہوندیاں، کالیاں مرچاں، اوہ وی زیادہ نہ ہون۔ تے ایتھوں کیہڑا چوز کریے؟ مینوں تاں ٹھیک لگ رہیا ہیگا، ایہہ پکڑ لئیے۔ اوہ دوسرا حسنین دا، تے اوہنے نا مارنا وی، ویسے وی ایہہ نا بانگاں دیندا، مطلب ککڑو کڑو کردا صبح صبح۔ اوہ دوسرا پتہ مرغی یا مرغا جو وی ہے، ایہہ پکڑ کے لے چلنے آں۔ آ جا، آ جا، آ جا، ایہنوں لے چلیے۔ ایہہ وڈا وی ہیگا ساریاں چوں، ایہہ ٹھیک ہیگا، لے چلیے چلو۔ ہاں جی، تے مرغا جیویں ہی لایا، ابو جان نے ذبح کر لیا ہیگا، تے ہن فیر نا ایہدا گوشت بنا لیندے آں، فیر جے نا چاچو جان نوں کھچڑی وغیرہ جے ایہناں دی بنا دیندے نیں گے۔ تے میری نظر پئی، اگلے دن دند کھایا سی ماشاءاللہ نا۔ ایتھے آ موسمی نیں گے ابو جان، موسمی نیں نا ایہہ؟ ماشاءاللہ موسمی نیں، موسمی نیں گے، بہت پیارے لگے ہوئے، چیک کرو، کیا بات ہے۔ کنے دناں دیکھ رہے، ایویں دے ایویں ہی نیں گے، کوئی نہ چھوٹے ہوندے نہ وڈے ہوندے نیں گے، ایسے طرح ہی کھڑے نیں گے۔ بھریا ہویا پودا ایہناں دا۔ اپنے تے ابو جان مٹھیاں والا وی سک گیا پودا۔ ایتھے دیکھ لو، ایہناں دا نا اس طرح نمبو سیگے ایہہ والے، ایہہ سک گئے ہوئے نیں اپنے والے مٹھیاں دے بوٹے دی طرح۔ چاچو جان ہوراں دا ایہہ جے بوٹا، ایہنوں سپرے وغیرہ کروائی سی تاں ہی ہو گیا ہیگا اس طرح، نہیں تاں نہیں ہوندے نیں گے۔ تے اج ہی سارا دن سانوں چاچو جان ہوراں لئی گزر گیا ہیگا۔ میں آیا سیگا کیونکہ چاچو جان ہوراں نے اج ایہناں دا ولاگ بنوایا ہیگا۔ جیویں ہی ہے نا، میں کہیا سی ولاگ تھوڑا بہت اپنا بناؤ، کیونکہ کافی ویور جیہڑے نا، جیہڑے سانوں نہیں دیکھدے، تہاڈے ویور اوہناں بڑے پریشان نیں گے، مینوں پتہ ہیگا اس چیز دا، کیونکہ ایہناں دے تھلے پرانیاں ویڈیو نا تھلے کمنٹ آ رہے نیں کہ ولاگ کیوں نہیں آ رہے۔ انشاءاللہ ساری زندگی ولاگ ہی بنانے نیں، اس توں اچھے اچھے بناواں گے۔ کیوں اعجاز بھائی؟ ہاں، تے اودوں ویسے چاچو جان ہوراں دے ولاگ آوے گا یا تسی لازمی دیکھنا ہیگا۔ تے ماشاءاللہ ہن چاچو دی پہلے نالوں طبیعت کافی بہتر ہے، ہے نا، پہلے نالوں فرق ہیگا ماشاءاللہ۔ کوئی نہیں، اللہ پاک کرم کرے، دعا بس کردے رہو تسی، انشاءاللہ تعالیٰ بہتر ہو جان گے۔ ہاں، تے باقی میں گیا سیگا گھر، گھر کوئی وی چیز وی نہیں پکائی سی اوہناں نے۔ فیر ایتھوں چاچو جان ہوراں نوں لے گیا ہاں گا سیویاں، ایتھوں دے آیا ہاں گا میں کہ تسی بھونی والیاں سیویاں پکا لو، اسی ہن جا کے اوتھے کھاواں گے، چلاں گے نا۔ باقی چاچو جان کہہ رہے نیں کھانا پکیا ہویا کھا کے جاؤ، لیکن نہیں، اسی گھروں جا کے امی جان آپاں چلیے۔ نہیں، گھرے جا کے کھاواں گے، ہن ایتھے نہیں کھانا۔ اوہ تاں کہندا بھئی کھانا کھا کے تے فیر چلے جاؤ۔ ہن چلنے آپاں گھر، اک تاں جا کے بکریاں نوں سنبھالنے ہیگے۔ بکریاں دا گھاہ صبح میں اکٹھا لایا سی، گھاہ دی مینوں کوئی ٹینشن آ۔ پانی شانی پلوانا فیر وی جیہڑا نا۔ نہیں، اوہ تاں میں ہن جدوں ہو کے آیا نا، اودوں میں کہہ کے آیا، میں کچھ ددھ ہی بنا کے پلاؤ، مطلب کہ اوہ پانی دے وچ آٹا پا کے نا مکس کر کے اوہناں نوں پلا رہے نیں۔ جیہڑے تسی سارے بھیناں بھائیاں دعا کرنی کہ اللہ پاک جیہڑا نا بھائی جان جلدی جلدی ایہنوں شفا دے تے بھائی جان جیہڑا جلدی جلدی ٹھیک ہو جاوے، کیونکہ اسی وی اپنے جیہڑے نا گھراں دے وچ جیہڑا نا کمی لگی، کیونکہ باجی نہیں وی ساڈے طرح اج سکھاں تے ہو گیا گھر دے کم چھڈ کے۔ کل وی سارے دے بھائی جان دے کول اوتھے ہاسپٹل رہی، پرسوں وی رہی ہیگی۔ تے ایہہ جدوں بھائی جان نوں گھبراہٹ ہوندی نے تے درد ہوندی نے، اودوں تاں بھائی جان کہندا بس میں بچنا ہے ہی نہیں، بہت زیادہ گھبرا جاندے۔ دل چھڈ جاندے نیں، ایہہ کی گل۔ اس طرح کہ کول بھیناں بھائی ہوون نا، تھوڑا جیہا حوصلہ افزائی دیون نا، تے فیر بھائی جان وی تھوڑا جیہا تکڑا ہو جاندا ہے، جیویں حوصلہ مل جاندا۔ اس واسطے فیر اسی وی کول بیٹھے رہندے آں بھئی جنی دیر، جنے دن دی طبیعت خراب ہے نا، چل اسی وی کول بیٹھے رہواں گے۔ کوئی نہیں، دنیا دے کم تاں جیہڑے نے ساری زندگی کردیاں رہنا ہیگا۔ باقی ایہہ بھئی جیہڑے بھیناں بھرا نا، بھیناں بھرا تاں بار بار نہیں لبھدے گے۔ اللہ پاک ایہنوں لمی زندگی دیوے تے اللہ پاک ایہنوں تندرستی تے صحت دیوے، اپنے بچیاں نوں وی سلامت رکھے۔ جیہڑے کم ہن اوہ تاں ساری زندگی فیر اساں کردے ہی رہنا۔ اگے کردے آئے آں اتنی زندگی دے وچ، جیہڑی اگے گزر گئی تے پچھلی زندگی وچ کردے ہی رہنا ہیگا۔ کم تاں جیندے بندے دے مکدے نہیں ہن، باقی ایہہ بھئی جیہڑے بھیناں بھرا ہن نا، اوہ نہیں لبھدے گے۔ اللہ پاک ایہنوں شفا دیوے، تندرستی دیوے تے اپنے بچے نوں وی سلامت رکھے۔ فیر اپنے جیویں اگے ڈیلی the routine چلدی رہندی، فیر روٹین وائز جیہڑے نا اسیں اپنے اپنے ولاگ بناواں گے۔ جی، جی۔ تے جس طرح تسیں ویکھیا گیا میرے چینل تے بالکل ولاگ نہیں آ رہیا گا۔ میں بس سارے دن ایتھے بیٹھی رہندی۔ اک پریشانی مینوں آ پیر دی تھوڑی جیہی بن گئی گی۔ کوئی نہیں، وی سیٹ ہو ہی جانا ہے۔ اللہ پاک کرے تے میں ٹھیک ہو جاواں، جیویں آودا ڈیلی the routine تے اگے آودا ولاگ بناندی سی نا، ایسے طرح بناواں۔ انشاءاللہ۔ تے ہن آپاں چلیے گھر جیہڑے نا بھائی جان، تے فیر رات نوں جیہڑا فون تے پتہ کیتی رکھاں گے، صبح جیہڑے نا بھائی جان نوں فیر لے جانا گا، اوہناں ڈرپاں وغیرہ لانیاں گے، صبح فیر دوائی صبح فیر اودھر لے جانا ساہیوال۔ صبح جیہڑا نا فیر اوتھے دوائی ایہنوں دیون گے تے باقی تے جیہڑیاں نیں پتھریاں رہ گئیاں نا، اوہ وی جیہڑا خارج ہو کے تے نکل جان گے۔ ہاں۔ اوہناں کہیا بھئی تھوڑی بہتی درد جیہڑی نے ایہنوں ایسے طرح روے گی۔ ایہہ اللہ دا شکر ہے تہانوں، میں تے کل ہی اندازہ کر لیا جدوں چاچو نوں صبح درد سی نا، جدوں اودوں ولاگ چ دسے سی، کافی ویور کہہ رہے سی، اساں تاں ٹھیک ہی کہہ رہیا سیگا کہ واقعی نا پتھریاں ہی ٹٹ رہیاں نیں گیاں کہ درد ہو رہی اتنی زیادہ۔ اوہ پتھریاں ٹٹیاں نیں گیاں، ہن اک گردے دے اندروں تاں ختم ہو گئیاں، مطلب کہ خارج ہی ہو جانیاں نیں گیاں، تے اک گردے دے اندر رہ گئی، اوہ وی ایہہ بوتلاں وغیرہ، ڈرپاں وغیرہ لاون گے تے اوہدے نال ٹھیک ہو جان گے۔ اصل اوہناں ڈرپ اک لائی سیگی، اوہنے 11 وجے لائی سی تے شام 6 وجے ختم ہوئی سی۔ اوہناں کہیا بھئی آہستہ آہستہ چلے، پرسوں جیہڑی لائی سیگی، ہاں۔ ایہدے نال نا بھئی ایہہ نرم ہو کے تے جیہڑا نا ایہدے ٹکڑے بن کے تے خارج ہو جائے۔ ویسے اوس ڈرپ دی وجہ توں چاچو جی مینوں تاں لگدا تہانوں آ سوج وی ہیگی نا، بازو وغیرہ ہی سج گئے نیں، فیس تے وی سوجن ہیگی، پاؤں جیہڑے نا سجے پئے نیں ابو جان، ڈرپ دی وجہ توں، مطلب کوئی اتنی ہیوی سی نا، اگر اوہنے پتھر نوں توڑتا ہے۔ ہاں۔ سائیڈ افیکٹ، لیکن اللہ پاک کرم کرے گا۔ لیکن ابو جان ہیوی اتنی سی نا کہ اگر پتھر نوں اوہنے نرم کرتا ہے تے اندر گئی ہے، فی الحال اوہدی وجہ سوجن وغیرہ ہو سکدی ہیگی، ایہہ کوئی رولا ہونا ہیگا۔ کوئی نہیں، اللہ پاک کرم کرے گا، بس دعا کردے رہنا۔ تے ہن جی فیر اسیں تاں گھر جاون لگے آں کہ چاچو جان جیہڑے نیں گے ہن فیر یخنی کھاندے نیں گے، بنا لئی ہوئی ایہناں نے، تے نکلنے آں گے۔ امی ابو تاں باہر ہی جا گئے کھڑے نیں۔ تے واپس جی گھر اسیں آ گئے آں۔ تے چلو عائشہ نے دتیاں نیں گیاں سیویاں، تہانوں دسیا سیگا لیا کے دتیاں نیں، بھونی والی سیویاں ایہناں نے بنائیاں نیں گیاں۔ ایہہ وی کھانے آں، بھکھ بڑی لگی ہوئی ہیگی۔ دوستو، نور تاں ستی پئی اے۔ سنینا تے تھلے بہہ کر رہیا، توں اُتے آ جا، چارپائی تے بہہ کر۔ پانی پی رہیا۔ اچھا، میں کہیا توں تھلے بیٹھا۔ باقی میں وی ٹرائی کرنا ہے کہ کیہو جہی بنیاں نیں۔ ویسے تاں بڑے مزیدار ہوندیاں نیں۔ چمچی چھوٹی جیہی ہیگی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے ہوئے ہوئے، مزیدار۔ ویسے بھکھ لگی ہوئے چاہے چیز مزیدار نہ وی ہووے، مزیدار لگدی، لیکن ویسے واقعی مزیدار نیں، کیا بات ہے۔ الحمدللہ جی، سیویاں کھا لئیاں نیں۔ بھائی صاحب، میری وی اچانک طبیعت خراب ہوئی کھلوتی، پیٹ درد بہت زیادہ ہو رہیا شدید، پتہ نہیں اچانک کی ہویا، سیویاں کھادیاں نیں نا، اچانک شدید پیٹ درد ہو رہیا ہے، پتہ نہیں کی ہو رہیا ہے۔ کوئی نہیں، اللہ پاک کرم کرے گا، بس دعا کرنی ہیگی۔ اور اپنا ایہہ جیہا ولاگ جنا ہی ہیگا سی، ایتھے مینج کرو، انشاءاللہ تعالیٰ صبح کوشش کراں گا میں اچھے توں اچھا ولاگ بناواں۔ تے یار جی اپنا ایہہ ولاگ ایتھے ختم ہوندا، تہانوں اچھا لگے لازمی اپنے چینل سبسکرائب کر لو، ویڈیو لائک کر لینا، دوستاں رشتے داراں شیئر وی کر لینا۔ Thanks for watching and اللہ حافظ۔